او قرآن پڑھن دا مقصد اے نہیں کہ بندہ اتو ویکھ کے قرآن پڑھ لے، او قرآن دا تے مقصد یہ کہ بندہ پڑھ دے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ بندے نو پتا ہونا چاہیے اے جیڑی میں آیت پڑھدا پیا ایندا معنی کی ہے، ایندا ترجمہ کی ہے۔ جدو بندے نو اے گل دا پتا لگے گا نا کہ میں اپنے رب نال کیڑا وعدہ پیا کرنا، مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ جدو بندے نو اے پتا ہوئے گا کہ میں نماز اندر کھڑا ہو کے تے رب نال اے وعدہ کرنا ایاک نعبد، اللہ میں تیری ہی عبادت کرنا، و ایاک نستعین، اللہ سی تیرے کولو ہی مدد چاہنے آ۔ جدو بندے نو پتا ہوئے گا، جدو بندے نو سمجھ ہوئے گی، جدو بندہ اس قرآن دے ترجمے نو بھی سمجھے گا، پھر بندے دے دل تے قرآن اثر کر جائے گا۔ دوست ذرا غور کر جانا، میں پھر کیوں نہ کہا میرے تے تواڈے امیر المومنین حضرت عمر فاروق کا رضی اللہ تعالی عنہ اور نبی دے صحابہ اور جدو قرآن سن دے تے انہاں دیاں زندگیاں تبدیل ہو جاندیاں۔ اے کون عمر نے میرے آقا علیہ السلام نو نعوذ باللہ اینج تلوار لے کے استغفر اللہ آقا علیہ السلام نو قتل کرم دے ارادے تے نکلے نے، رستے دے اندر ایک نعیم نامی شخص ملدا ہے، آمدے عمر کی کرن جا رہے ہیں، آمدے میں اس نبی محمد صلی اللہ علیہ وسلم دا نعوذ باللہ سر قلم کرن واسطے جا رہے ہیں۔ وہ آکھن لگا سونیا او کی کرن لگا، او کر ذرا اپنے گھر دے چابی مارتے صحیح نا، تیری بہن فاطمہ تے تیرا بہنوئی سعید اس نبی دا دیوانہ بن چکے نے، اس نبی دے پروانے بن چکے نے۔ او دوستا ذرا غور تے کرنا، اے عمر نے اللہ اکبر، میرے آقا فرماتے نے اللہ یا عمر بن حشام دے دے، یا اللہ عمر بن خطاب عطا کر دے۔ اللہ اللہ، حضرت عمر اپنی بہن دے دروازے تے پہنچ جاندے نے تے اگے بہن قرآن پہ پڑھتی ہے، سبحان اللہ سبحان اللہ، بہن قرآن دی تلاوت کرتی جا رہی ہے۔ اور دوستاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی زندگی اندر انقلاب لے کے آیا ہے تے قرآنی انقلاب لے کے آیا ہے۔ میں بات مختصر بیان کرنا چاہنا، اسی طرح جدو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آ جاندا ہے، او دوست ذرا غور تے کرنا او دعا کریا کر اللہ ساڈے حکمراناں نو بھی قرآن پڑھن دی توفیق عطا فرما دے۔ پر افسوس اس بات ہے انہوں کل واللہ بھی نہیں آمدی۔ اللہ اکبر، اور دعا کرے اگر اللہ ساڈے حکمراناں بھی اللہ قرآن تے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ اللہ، ایک کون حضرت عمر نے، اللہ اکبر، حضرت عمر اپنے دور حکومت دے اندر رات دا وقت دے ایک گلی دے اندر چکر لگاندے ایک جناب کونے تے پہنچ جاندے نے تے ایک گھر وچ کاری قرآن پڑھتا جا رہا ہے۔ او دوستا ذرا غور تے کرنا، جدا دل قرآن نال جڑیا ہووے، جدی محبت قرآن نال جڑی ہووے، اللہ اکبر، جدو قرآن دی آواز سندا پھر او دے قدم رک جاندے نے، او دے قدم ٹھہر جاندے نے۔ حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی کو رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ. میرا بات توجہ نہ سمجھتے جایا جے. حضرت امیر المومنین اس بندے دی آواز سنتے جا رہے نے. ایک قرآن پڑھتا جا رہا ہے. آندے نے بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مسطور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع. حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے قرآن سنتے جا رہے نے تے کر دے اندر قرآن پڑھنے والا بار بار اس آیت نو دہراندا جا رہا ہے ان عذاب ربک لواقع. حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے سندے نے تے دروازے دے نال لگ کے کھڑے ہو جاندے نے. او دوست ذرا غور تے کرنا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں وچوں چم چم آنسو جاری ہونا شروع ہو جاندے نے. ہائے آنسواں نال داڑھی بھج جاندی ہے. اے گھر دے اندر کاری قرآن پڑھن والا بار بار اس آیت نوں پڑھدا ہے ان عذاب ربک لواقع. او بھی روندا جاندا ہے. بار حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ اے قرآن سندے جاندے نے تے روندے جاندے نے. ایندا معنی کی ہے؟ اللہ فرماندے نے ان عذاب ربک لواقع. ایک بغدان والا ہے کہ رب ذوالجلال فرما رہے نے میرا عذاب واقع خون والا ہے, میرا عذاب آ کے رہے گا. حضرت امیر المومنین دے حیثیت نے اینا اثر کیتا ہے. حضرت امیر المومنین دروازے نہ لگے نے تے جناب پیر جڑے نے حضرت امیر المومنین دا جسم اٹھان تو جواب دے جاندے نے. اللہ اللہ لتا جواب دے جاندیاں نے. حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ کے قرآن سن کے زاروں کے تاروں دے جا رہے نے. زمین تے بیٹھ جاندے نے. انہاں دا قریب ایک غلام اسلم بھی موجود ہے. آندا آقا آؤ نا, آؤ گھر چلیے نا. او دوست ذرا غور تے کرنا, اج تو تے میں بھی قرآن سننے پر ساڈے دلاں تے قرآن اثر کردا ہی نہیں. حضرت امیر المومنین گھر اندر چلے جاندے نے. کئی دنوں تک چار پائی تے لیٹ جاندے نے. لوگ آن والے پوچھدے نے کوئی طبیب آ رہا, کوئی حکیم آ رہا. آگے پوچھ دے اے امیر المومنین سانو اے تے دسو نا تانوں کیڑی بیماری لاحق ہو چکی ہے, کیڑی پریشانی ہو چکی ہے. اللہ اللہ. حضرت امیر المومنین پتہ کی آمدے نے. او دوست ذرا غور تے کرنا. اللہ اللہ. حضرت امیر المومنین فرماندے نے او دوستو میرے تے قرآن نے اثر کر دیتا ہے. میرے تے کوئی ایسی بیماری نہیں. اگر میرے تے اثر کیتا ہے, میرے دل تے اثر کیتا ہے, تے رب دے قرآن نے اثر کر دیتا ہے. او دوست ذرا غور تے کرنا. اج دیر رات اسی قرآن پڑھنے پر ساڈے دلاں تے اثر ہوندا ہی نہیں. ذرا بات توجہ نال سندا جائیے. رب نے اپنے قرآن دے اندر اپنے بندیاں نو حکم دے دیتا ہے. اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاکِعِینَ.
او قرآن دے اندر نا بات توجہ نہ سنیا جائے قرآن دے اندر نا اگر سب تو زیادہ اگر اللہ نے حکم دیتا ہے اللہ نے نماز دا حکم دیتا ہے او دوست ذرا غور سے کرنا آج کوئی محلے دا چودھری آج کسے بچے نو کہہ دے او یارا اس گلی چوں نہ لنگی ایک دفعہ کہہ دے اس محلے چوں نہ لنگی او چودھری دی گل من کے آج دا نوجوان ڈر کے او تو دی نہیں لنگدا پر میں صدقے تے قربان جاواں میرے رب نے 700 تو بھی زیادہ مرتبہ اس قرآن دے اندر حکم دیتا ہے تے نماز دا حکم دیتا ہے آ دوستا غور تے کرنا آ دن رات قرآن تے پڑھنے اسا قرآن دی کنی کو مننی ہے قرآن نے تے نماز دا بھی حکم دیتا ہے پر اسی تے نماز دے بھی تارکا او قرآن نے تے حج دا بھی حکم دیتا ہے طاقت ہون دے باوجود آج حج نہیں کردا او قرآن نے تے سچ بولن دا حکم دیتا ہے اللہ اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون کتے اللہ انج اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اب دیکھو قرآن حکم دے رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان دا دعویٰ کرنے والوں اللہ کو ڈر جاؤ میں پھر کیوں نہ کہاں جدو بندے دے دل اندر اللہ دا ڈر آ جاندا ہے پھر روزہ نہیں چھڑ سکدا جدو بندے دے دل اندر رب دا ڈر آ جاندا ہے رب دی نافرمانی نہیں کر سکدا جدو بندے دے دل اندر رب دا ڈر آ جاندا ہے پھر زنا نہیں کر سکدا جدو بندے دے دل اندر رب دا ڈر آ جاندا ہے پھر وہ شراب نہیں پی سکدا جدو بندے دے دل اندر رب دا ڈر آ جاندا ہے پھر کسے دی چغلی نہیں کر سکدا جدو بندے دے دل اندر رب دا ڈر آ جاندا ہے کدی پھر کسے دی بغاوت نہیں کردا جدو بندے دے دل اندر رب دا ڈر آ جاندا ہے پھر اس قرآن دا تارک نہیں بندا جدو بندے دے دل اندر رب دا ڈر آ جاندا ہے پھر بندہ پکا نمازی بن جاندا ہے اور اب تائیں اعلان فرما رہے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اور رب ذوالجلال دی قسم ہے جدو بندے اندر اے چیز آ جائے گی آمنوا اتقوا اللہ اللہ دا ڈر آ جائے گا اللہ فرماندے نے والی من خاف مقام ربی والی من خاف مقام ربی جنت جیڑا بندہ اللہ نے جیڑا بندہ میرے سامنے کھڑا ہون تو ڈر گیا اللہ نے میں انہوں دوری جنت عطا فرما دیاں گا اللہ جنہیں آئے نے اللہ سبنا نو عطا کر دے اللہ اکبر اس واسطے رب اعلان فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اور دوستا ذرا توجہ کردا جا اس قرآن نے حکم دیتا ہے تے اللہ کو ڈرن دا حکم دیتا ہے اس قرآن نے حکم دیتا ہے تے سچے لوگاں دا ساتھ دین دا حکم دیتا ہے اس قرآن نے حکم دیتا ہے تے سچ بولن دا حکم دیتا ہے اس قرآن نے حکم دیتا ہے جھوٹ تو محفوظ رہن دا حکم دیتا ہے اس قرآن نے حکم دیتا ہے اپنی زبان دی حفاظت کرن دا حکم دیتا ہے اس قرآن نے حکم دیتا
ہے بدماشی تے ارجانوی تو بچن دا حکم دیتا ہے اس قرآن نے حکم دیتا ہے اور دوستاں انہاں دناں دے اندر رب دی بڑے بیان کرن دا حکم دیتا ہے اس واسطے اپنا تعلق جوڑ لے اپنا نظریہ جوڑ لے اپنا عقیدہ بنا لے اپنا منہج بنا لے تے قرآن دے حدیث میں بنا لے اللہ اکبر اور جنہ دا قرآن نال تعلق جڑ جاندا ہے اللہ اکبر انہاں دی دنیا بھی سور جاندی ہے آخرت بھی سور جاندی ہے آپ دیکھ لے قرآن تے حضرت امیر المومنین تے اثر کیتا ہے نا اللہ اکبر ادھر اللہ اکبر ایک تابعی نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ حضرت مالک بن دینار فرماندے نے حج دا موسم آ جاندا ہے آندے نے میں حج کرن واسطے میں حج کرن واسطے بیت اللہ اندر چلا جانا آندے نے میں حج تو فارغ ہونا نا میں جناب میدان عرفات اندر آندے نے میں لیٹ جانا رات دا ٹائم ہوندا ہے او دوست ذرا غور تے کر جا جیڑا بندہ قرآن نال تعلق نہیں جوڑدا او دی دنیا بھی ذلیل و رسوا ہو جاندی ہے رب دا قرآن اعلان فرما رہا ہے اللہ فرماندے نے واقعہ ہے قرآن دا حکم آ گیا نا واقعہ ربکا اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا ہن توجہ کرے آ جائے حضرت مالک بن دینار فرماندے نے میں میدان عرفات اندر لیٹیا تے لیٹیا آمدے نے خواب اندر میرے سامنے ایک بندہ آ جاندا ہے آمدے مالک بن دینار کھڑا ہو جا تے اعلان کر دینا کہ ایک بندہ ایسا کہ جندہ رب ذوالجلال نے حج قبول نہیں کیتا حضرت مالک بن دینار فرماندے نے مینوں ہوش آندی ہے میں نیند تو بیدار ہونا تے آمدے نے میں رونا شروع کر دینا میں استغفر اللہ پڑھنا شروع کر دینا میں اللہ کو معافیاں منگنا ہو سکدے میں ایو پاپی ہوں جندہ رب نے حج قبول نہیں کیتا حضرت مالک بن دینار فرماندے نے آمدے نے تھوڑی دیر تو بعد روندیاں میری پھر آنکھ لگ جاندی ہے آمدے نے میں پھر سو جانا اے بندہ میری خواب اندر پھر آ جاندا ہے آمدہ پھر آمدہ اے مالک بن دینار کھڑا ہو جا تے میدان عرفات اندر اعلان کر دے کہ ایک بندہ ایسا ہے کہ رب نے سارے لوگاں دا حج قبول کر لیا پر ایک بندہ ایسا ہے کہ رب نے او دا حج قبول نہیں کیتا حضرت مالک بن دینار فرماندے نے میں پھر اللہ کو معافیا منگنا آمدے نے تا کہ تیسری مرتبہ میں نیند اندر آمدے نے میرے سامنے بندہ جاندا ہے تے میں آمدے نے فین کیاں کہ میدان عرفات اندر آسمان دی طرفوں انج روشنائیاں ظاہر ہوندیاں نے انج میدان عرفات دی طرف روشنائیاں آ رہیاں نے آمدے نے میں اس بندے نو اپنے سرانے بھیجنا اے آمدہ اے مالک بن دینار کھڑا ہو جا اعلان کر دے کہ رب ذوالجلال نے سارے لوگاں دا حج قبول کر لیا مگر ایک بندہ ایسا ہے کہ رب ذوالجلال نے اون دا حج قبول نہیں کیتا نالے بندہ او دا نام بھی ظاہر کر دیندا ہے آمدہ مالک بن دینار او عبد الرحمن الشیبان بل البلخی ہے عبد الرحمن بن شیبان البلخی بلخ قبیلے داران والا او نوجوان جندہ رب ذوالجلال نے حج قبول نہیں کیتا حضرت مالک بن دینار فرماندے نے میں اٹھنا تے میں آنا الحمدللہ اللہ تیرا شکر ہے میں کہتے میں نہیں اللہ میں نہیں اللہ آندے نے میرے قریب ایک ساتھی ہے انہوں میں نال لے لینا آندے نے میرے ساتھی آنو اس طرح خواب دے اندر مینوں حکم آ گیا ہے کہ ایک بندہ ایسا ہے کہ جندہ رب ذوالجلال نے حج قبول نہیں کیتا میدان عرفات اندر او دیاں
اما بیریاں نے اے مالک بن دینار اعلان کر دینا اللہ اللہ حضرت مالک بن دینار اپنے ایک ساتھی نو نال لے لیندے نے لب دیاں ایک خیمے تک پہنچ جاندے نے او دوست ذرا غور تے کرنا حضرت مالک بن دینار ایک خیمے تک پہنچے نا تے خیمے اندر ایک بندہ ویکھیا زندہ ہاتھ بھی کٹے خیمے اندر ایک بندہ ایسا ویکھیا جڑا جناب آئے لوہے دیاں زنجیراں اندر جکڑیا او دا ایک آنا بھی ضائع اونوں ایک بندہ ماردا جا رہا حضرت مالک بن دینار انج خیمے وچ وڑدے نے آندے نے دوستوں مینوں اے تے دسنا تواڈے وچوں عبد الرحمان شہزان کون ہے اللہ اللہ اے عبد الرحمان شہزان آندا ہاں میں عبد الرحمان شہزان اللہ البلخی حضرت مالک بن دینار فرماندے نے اچھا مینوں اے تے دسنا کیڑا ایسا عمل کر لیا کہ رب ذوالجلال نے مینوں خواب اندر دسیا ہے کہ میں عبد الرحمان شہزان دا حج قبول نہیں کیتا اللہ اللہ تے بے مختاری رونا شروع کر دیندا او دوست ذرا غور تے کرنا اے ماں عبد الرحمان شہزان اپنے جناب اس آن والے ساتھی مالک بن دینار نو اپنا قصہ سناوندا آندا ایک وقت سی میرا باپ بلخ قبیلے دا بڑا تاجر سی بلخ قبیلے دا مشہور انسان سی اللہ اکبر رب دا کرنا ایسا ہوندا ہے میرا باپ فوت ہو جاندا ہے اللہ اکبر ایک میری بہن نے ایک میری ماں جمی بہن ہے ایک میں ہاں آندے نے اسی باپ دا سہارا سر تو اتر جاندا ہے آندے آ ویندیو نا جدوں ماں پہ دنیا تے تر جان تے بال کا گلیاں دے ککھ بن جاندے نے او دوستاں جو ماپے اپنے پتراں دی تربیت کر سکدے نے او ماواں نہیں جے کر سکدیاں او پتر تے باہر پھردے نے ماواں نو کی پتہ کہ باہر جا کے کی کردے نے او ماواں تے گھر دے اندر رہن والیاں اللہ اللہ بارے ویل تے صحیح نا اے عبد الرحمان شہزان آندا اے مالک بن دینار میرا بچپن سرا دا پھر شروع ہو جاندا ہے میں پیڑیاں مجلساں ٹنڈ کرنیاں شروع کر دینا پیڑے دوستاں اندر بہنا شروع کر دینا آندا ایک رات آندا رمضان المبارک دا جناب چاند نکل آندا رمضان المبارک دی پہلی رات میرے دوست میرے گھر تے آ جاندے نے آ کے میرے دروازے تے دستخط دے دیندے نے آندے نے میرے دوستاں نے مینوں باہر بلا لیا آندے نے عبد الرحمان آنا تینوں مبارک ہوے رمضان المبارک دی عبد الرحمان آندا میں آکھیا خیر مبارک اے میرے ساتھی آندے نے اے عبد الرحمان چلانا اج رات اسی بہ کے اللہ اکبر شرابا پینے اج رات بہ کے اسی عیاشی کر رہے ہیں اے آمدہ میں اپنے دوستاں دے کہن تے اپنے ساتھیاں دے کہن تے اپنے گھر وچوں نکل کے ایک جگہ تے پڑاؤ ڈال لینے رات اوتے بیٹھ کے اسی شرابا پیندے جا رہے ہیں اسی گانے گاندے جا رہے ہیں اللہ اکبر رمضان دی پہلی رات او دوست ذرا غور تے کرنا جڑیاں ماواں حیا والیاں ہوندیاں نے او پتراں نوں اس طرح گوارا نہیں کردیاں او جڑیاں ماواں غیرت والیاں ہوندیاں نے او پتراں دے گناہ ویکھ کے انہاں تے پھر غیرت جاگ ہی جاندی ہے رات دا کافی عرصہ گزر جاندا ہے ہائے ماں بیچاری سوچ اندر پئی ہے میرا بیٹا عبد الرحمان واپس نہیں آیا ماں تے بہن جمی دوویں نکل دیاں نے اے عبد الرحمان آندا اے مالک بن دینار میری ماں تے میری بہن مینوں لب دیاں ایک خیمے تک پہنچ جاندے نے جتھے میں تے میرے دوست اسی اللہ دیاں نافرمانیاں کرتے جا رہے ہیں جتھے میں تے میرے دوست بہ کے شرابا پیندے جا رہے ہیں آندے نے میری ماں پہنچ جاندی ہے تے ماں مینوں ویندی ہے آندی وے عبد
رحمان امت محمدیہ دیا شیطانہ اج رات تے لوگ جڑے نے ساری جناب ساری دا انتظام کر دینے پہ روزہ رکھن دا انتظام پہ کر دینے تو کیسا نبی دے امت دا شیطان ہے کہ رات لوگ تے عبادت کر دینے پہ پر افسوس تینوں تے خبر ہی نہیں رات دا وقت کنا گزر گیا ہے. حضرت مالک بن دینار فرماندے نے میری ماں نے میرے دوستاں دے اندر میرے والاں تو پکڑ لیا. دوستا میں اپنی بات نو مکمل کرنا چاہنا قرآن نال تعلق جوڑتے صحیح نا اے حضرت مالک بن دینار نو سارا واقعہ سنامدا جاندا ہے. آندا میں اپنے یاراں چ بیٹھا میری ماں نے آ کے میرے سر دے والاں تو پکڑ لیا تے میری ماں نے جدو سر دے والاں تو پکڑیا آندا میں سمجھیا میری ماں نے میری دوستاں دے اندر میری تذلیل کر دیتی ہے میری بےزتی کر دیتی ہے. آندا میں غصے اندر آ کے میں شراب پیتی ہے مینوں پتہ ہی نہیں چلدا میں غصے اندر آ کے ماں دے منہ تے کھچ کے تماچا مار دینا انی زور دی تماچا مارنا کہ ماں دی آنکھ دا ڈیلا باہر آ جاندا ہے. اللہ اکبر استغفر اللہ. او دوست ہے تے دنیا دیاں شراباں پیندا ہے او دنیا دی شراب پین والا اونوں نہ ماں دا حیا ہوندا ہے. دنیا دی شراب پین والا نہ اونوں باپ دا حیا ہوندا ہے. دنیا دی شراب پین والا اونوں نہ بہن دا حیا ہوندا ہے. دنیا دی شراب پین والا نہ اونوں بیوی دا حیا ہوندا ہے. دنیا دی شراب پین والا نہ اونوں استاد دی قدر ہوندی ہے. دنیا دی شراب پین والا او گلیاں اندر او پاگلاں دی طرفا گالاں کڈدا ہے پر رب ذوالجلال دی قسم دل نے اس قرآن نال تعلق لا لیا رب شرابن طہورا پلا دے گا. او دماغ نو خراب کرے گی اے تے دنیا دی شراب ہے بندہ پاگل ہو جاندا ہے پر جڑی جنت دی شراب ہے او دے اندر بندہ پیندا جائے گا رب دی رحمت ہوندی جائے گی. اللہ اکبر گل مکا دیواں اللہ اکبر. اے جناب اے ماں دے منہ تے تھپڑ ماریا نا تے ماں مائی ہویا کر دیا. او دوستاں او ماواں والیا اگر ماواں زندیاں نہیں تے ماواں نو تنگ نہ کریا کر. ماواں زندیاں نہیں تے ماواں نو پریشان نہ کریا کر. ماواں زندیاں نہیں تے ماواں نو دکھ نہ دیا کر. ماواں زندیاں نہیں ماواں نو پریشان نہ کریا کر. اور رب کعبہ دی قسم میں تینا گناہگاراں اکھاں نال ویکھیا جنہاں گھراں وچوں ماواں تر جاندیاں نے او تے کر جناب روڑی دا نقشہ پیش کر دینے. اللہ اکبر. او تے کر قبرستان بن جاندے نے. او دوستاں جنی دیر ماں دی قدر کر لے. ادھر ویکھ عبد الرحمان نے اپنی ماں دے منہ تے تماچا مار دیتا ہے تے ماں انج دوپٹا اٹھا لیندی ہے آندی ہے اللہ میرے عبد الرحمان دا کوئی عمل بھی قبول نہ کری. اے اللہ میرے عبد الرحمان کوئی نفل پڑھے اللہ نفل بھی قبول نہ کری. اے اللہ میرا عبد الرحمان حج کرے تے حج بھی قبول نہ کری. ادھر ماں بد دعا دے کے اللہ اکبر چلے جاندی ہے. صبح دن چڑھدا ہے اے عبد الرحمان آندا ہے مینوں ہوش آندی ہے تے میں اٹھیا نا شراب تو نشے تو ٹوٹیا تے جا کے اپنی ماں دا دروازہ کھڑکا دینا. جدوں ماں دا دروازہ کھڑکایا نا ہن ماں دا تے دل توڑ دتا ہے. ہائے ماں دروازہ کیویں کھولے ماں دا تے دل دکھا دتا ہے. آندا میں دروازے
تے دستخط دینا آخر دروازہ میری بہن کھول دیندی ہے تے بہن آندی ہے بے ویرا کیڑا ایڈا ظلم کرا دیتا ہی آندی ہے وے آمدنی میری ہے بہنا مینوں دس تے صحیح نا کیڑا میں ظلم کما دیتا ہے آندی ہے بے ویرا اے ویس تے صحیح نا ماں دے منہ تے تھپڑ مار گئے ماں دی اکھ ضائع کر دیتی اے عبد الرحمان آندا ہے مالک بن دینار میں اپنی ماں نو ویکھیا نا میری ماں دا دل ضائع ہو چکا ہے آندا میں ماں دے قدمی ڈگ پینا آندا میں اماں مینوں معاف کر دے لا اماں مینوں معاف کر دے اے ماں دکھیاری اے پھر بد دعاواں کر دیا او دوستا ماں دی بد دعا نہ لئی رب کعبہ دی قسم ہے وگرنہ دنیا آخرت تے ذلیل اور رسوا ہو جائیں گا اے میں اگر گل لمبی کراتے وقت کافی لگدا ہے پر افسوس اس بات دا ہے اج دا مسلمان او میرے ویر ماپے بڈھے ہو جان انہاں نو ہاسپٹل اندر چھڈ آندا ہے او ماپے بڈھے ہو جان پاگل پخانے چھڈ آندا ہے او میں پوچھنا ہی چاہنا رب نے تے حکم دیتا ہے اپنے ماپیاں دی خدمت کر کے تے جنت حاصل کر جا پر افسوس اج دا نوجوان جڑا ہے اپنے ماں باپ دی قدر کردا نظر نہیں آندا اللہ اللہ ادھر ماں نے پر پھر بد دعا دے دیتی جا دفع ہو جا میرے دروازے تو نکل جاؤ اے عبد الرحمان آمدہ میں سوچیا میری ماں ہن مینوں معاف نہیں کرنا آمدہ میں ایک چھری لب لینا اپنا ہاتھ بھی کٹیا اپنے آنے نو بھی ضائع کیتا اپنی ماں دے سامنے چلا جانا نی اماں ہن تے مینوں معاف کر دینا تے صحیح جے ساتھ نال میں تینوں تھپڑ ماریا ماں میں کٹ لیا اللہ اللہ پر ماں دا دل سخت ہو گیا ماں دی جا دوا جا میرے دروازے تو میں تینوں معاف نہیں کراں گی اے عبد الرحمان آندا اے مالک بن دینار او دو تو لگ میری ماں نے بد دعا دیتی ہے میرا میں جدوں بھی کوئی عمل کرنا جدوں میں حج کرنا اللہ کسی نہ کسی طریقے میرے تک پیغام بھیج دینے اے عبد الرحمان تیرا میں حج قبول نہیں کیتا حضرت مالک بن دینار فرماندے نے انج کرنا آنا تیری اماں دے کول چلے جائیے اے عبد الرحمان آندا اے مالک بن دینار کیڑیاں گلاں کر دیو میں تے اپنے جناب اپنی اماں دے سامنے لوگاں دے میلے بھی لے کے گیا بڑیاں بڑیاں اچیاں برادریاں دے بندے بھی لے کے گیا میں ماں دے سامنے ترلے بھی کیتے پر میری ماں مندی نہیں حضرت مالک بن دینار فرماندے نے او یاد تے صحیح نا ایک دفعہ دے صحیح نا اپنی ماں تک سن پہنچا دے صحیح نا اے عبد الرحمان شہدار مالک بن دینار نو لے کے اپنے گھر چل پیندا حضرت مالک بن دینار فرماندے نے اسی ایک خیمے تک پہنچ جانے جدو ایک خیمے تک پہنچے نا تے سامنے کی دیکھیا ایک بٹیری جی امے تے نماز نیتی ہے سلام پھیر دی ہے جدو سلام پھیرے آنا تے آسان دران دی اجازت منگی اما جان نے اجازت دے دیتی حضرت مالک بن دینار فرماندے نے جدو میں اندر داخل ہویا نا تے میرے پیچھے دا بیٹا عبد الرحمان بھی ہے جدو ماں دی نظر اپنے پتر تے پیندی ہے آندی ہے بے پترا میرے عبد الرحمان نو میری اکھاں تو دور کر دے اینو میں معاف نہیں کرنا اینو میں کدی بھی معاف نہیں کراں گے اللہ اللہ
حضرت مالک بن دینار بیٹھے نے تھوڑی دیر تو بعد اما جان نال گفتگو کرتے جاندے نے حتیٰ کہ گفتگو کردیاں حضرت مالک بن دینار دے دل اندر خیال آندا ہے چلو ماں تے دنیا دیاں گلاں نال نہیں مننی لوگاں دے جناب ترلیاں دے نال نہیں مننی چلو ماں دے سامنے رب دا قرآن پڑھنے ہو سکدا ہے ماں من جائے ہو سکتا ہے ماں من جائے حضرت مالک بن دینار فرماندے نے میں ماں دے سامنے نا انج قرآن پڑھنا دوست ذرا غور کر جا آندے نے وساریو الی مغفرۃ من ربکم وجنات عرضها السماوات والارض اعدت للمتقین حضرت مالک بن دینار فرماندے نے میں قرآن پڑھ دیاں جدوں میں تو تک پہنچنا الذین ينفقون فی السراء والضراء والقاظمین الغیظ والعافین عن الناس ایدا معنی کی ہے کہ بہتا غصہ نہیں کریدا والقاظمین الغیظ لوگاں تے بہتا غصہ نہیں کریدا والعافین عن الناس لوگاں نو معاف کر دیدا واللہ یحب المحسنین جڑا معاف کردا ہے رب دے نال پیار پا لیندا ہے حضرت مالک بن دینار فرماندے نے جدوں ماں دے سامنے قرآن دی ایت پڑھی نا تے ماں دی اے پتر مالک بن دینار گواہ ہو جا میں اپنے عبدالرحمان شہزاد نو معاف کر دیتا ہے ویخ لے کئی سالہ تو ماں بد دعا دین والی کئی سالہ تو ماں دے پتر دی جدائی اگر جوڑی ہے تے رب دے قرآن نے جوڑ دیتی ہے اس واسطے اگر چاہنا تیرے کرام در سکون پیدا ہو جائے پھر رب دے قرآن دی تلاوت کریا کر اگر چاہنا ساڈے کرام دے وچوں لڑائیاں تے جھگڑے مک جان پھر اس قرآن تے عمل کر لے وَنُنَزِّلُ من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اوے قرآن تے شفا ہے اس واسطے قرآن نال تعلق جوڑ لے رب کعبہ دی قسم ہے میرے آقا نے بھی ایسے بات دا پیغام دیتا ہے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم به کتاب اللہ و سنت رسول فرمایا جنی دیر تک اللہ تے اللہ دے کتاب دی فرمایا اللہ دے رسول دی حدیث نو اہمیت دیو گے کتاب اللہ نو اہمیت دیو گے اونی دیر تک تسی ذلیل نہیں ہو سکتے تسی گمراہ نہیں ہو سکتے آج دوستا اسی ذلیل کیوں ہاں اس معاشرے دے اندر ذل و رسوا کیوں ہاں اس ملک پاکستان دے اندر امر کیوں نہیں ساڈی عدالتاں دے اندر انصاف کیوں نہیں ساڈے ضلع دے اندر عدل تے انصاف کیوں نہیں او دی وجہ ہے ساڈی عدالتاں دے اندر قرآن دا نفاذ نہیں ساڈی عدالتاں دے اندر قرآن دا قانون نہیں ساڈی عدالتاں دے اندر قرآن و حدیث دی عدالت نہیں جدی وجہ تو اج غریب نو انصاف نہیں ملتا جدی وجہ تو میری ذات نو انصاف نہیں ملتا جدی وجہ تو او غریب تے غریب او کہتا اللہ اکبر مقتول نو انصاف نہیں ملتا اصل بات ہے رب سلجلال دی قسم ہے قرآن کے اندر جڑا چوری کرے او دا ہاتھ
ہاتھ کٹ دیو. قرآن تے آندا ہے جڑا زنا کرے اونوں پتھر مار مار کے اونوں سنسار کر دیو, اونوں رجم کر دیو. میں پوچھنا یہ چاہنا جو ساڈے ملک پاکستان دے اندر جدو قرآن دا انفاذ ہوئے گا, جدو قرآن دی مناں گے کہ قرآن ہوندا ہے کہ ہوئے حکمراناں دا حق ہے, اللہ کو دعا کرو اللہ ساڈے حکمراناں نوں ہدایت نصیب کر دے. اور جدو قرآن او کھول کے حکمران انج رب دا قرآن کھول کے او خدا دی قسمیں میرے عمر عدالت حضرت عمر دی عدالت رضی اللہ تعالیٰ عنہ دی لگی ہوندی, حضرت عثمان کھول دے تے قرآن کھول کے اپنی رائے دا فیصلہ کر دے, حضرت علی المرتضی اپنی رائے دا فیصلہ کر دے تے قرآن و حدیث نو سامنے رکھ کے کر دے. اللہ اکبر. اور میرے نبی دے صحابہ قرآن و حدیث تے چلن والے. اج اصل بات ہے اسا قرآن نو چھڑ دیتا, حدیث نو چھڑ دیتا, جدی وجہ تو اسی ذلیل ذلت دا مقدر بن چکے ہاں. اس واسطے قرآن نال تعلق جوڑ لے, قرآن نال تعلق جوڑیں گا دنیا تے بھی عزت ملے گی, آخرت تے رب دی قرآن دی سفارش ملے گی. اگر قرآن تو تعلق توڑ دیں گا آخرت دے اندر بھی ذلیل و رسوا ہو جائیں گا, کل رب دے دربار اندر بھی ذلیل و رسوا ہو جائیں گا. اس واسطے قرآن نال محبت کر لے, قرآن نال پیار کر لے. اگر چاہنا ہے اور تو سمجھیا کہ رمضان اندر نمازاں پڑھنیاں نے, رمضان اندر قرآن پڑھنا ہے, اور دوستا دین مذاق دا نام نہیں, دین حقیقت دا نام ہے جڑی کل قیامت نو تیرے سامنے آ جانی ہے. اس واسطے دین نو مذاق نہ سمجھیا کر. ایک نماز پڑھ لی تے دوسری چھڑ دیتی. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو میرے آقا نے فرمایا سی معاذ تینوں یمن دا گورنر بنا کے میں بھیجنا پیا, جڑا عمل کرے گا چاہے توڑا ہوئے او دیتے ہمیشہ کری اللہ قبول کرے گا. اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر قرآن و حدیث نو سمجھ کے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.